تے عاصمہ صاحبہ زندہ باد، گڈ عاصمہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا بھین بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک خوش رکھے، آباد رکھے، اپنے گھراں چ آباد خوش رہو اور ہسدیاں وسدیاں رہو، میری دعا آ۔ اور اج اسیں بڑی مخصوص ریسپی بنا رہے آں۔ عاصمہ تیار کر رہی اے، پچھنے آں اوہنوں کی ریسپی ہیگی اے، دسدی اے تہانوں۔ اور میرے بھین بھرا جیہڑے نویں آندے نیں، میرے چینل نوں سبسکرائب ضرور کرو، جنہاں کیتا ہویا شکریہ، مہربانی۔ اور کدو دی ریسپی کوئی بنا رہے آں۔ اور عاصمہ جی، سلام لوو نالے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال آ میرے سارے بھین بھراواں دا؟ اللہ دا شکر آ، میرے بھین بھرا سارے ٹھیک ہون گے۔ اللہ دا شکر آ، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھراؤ خوش تے آباد رہو۔ میں کدو چھل رہی آں۔ ایہہ کدو چھل کے فیر کدو کش کرنی آ، فیر اپنے بھین بھراواں دے کوفتے۔ کوفتے، کدو دے کوفتے جی بنا رہے آں اسیں۔ پہلے اک دفعہ بنائے نیں اور ویڈیو شیئر نہیں کیتے، اور دوسری دفعہ بنا رہے آں، پہلی دفعہ ویڈیو شیئر کر رہے آں۔ اور ضرور دیکھو میرے بھین بھرا، اس مہنگائی دے دور چ سبزیاں بہت مہنگیاں نیں، اور اسیں ایہہ سوچیا کہ ایہہ کرنے آں بس کدو اور بیسن، بیسن وی منگانا۔ ہاں جی۔ تیار ہوندی اے، فیر ویکھو تیار کرنے آں نال، اور تہاڈے اج دی روٹین تہانوں دسنے آں، نال شیئر کرنے آں۔ اور میں کدو دا چھلکا اتار لیا تے میں ہن اس توں بعد کدو کش لگی آں کرن۔ مینوں تے چھوٹے گلے توں۔ حنف فاطمہ کوئی لبھدی پئی آ وچوں۔ تینوں بنا کے دواں گی نا تے فیر کھائیں۔ ٹھیک اے؟ ہاں جی، بنے گا تے فیر کھاؤ۔ اچھا۔ ہاں۔ انج نہیں کھان والا ایہہ۔ ہاں۔ ہو گیا کدو کش مکمل؟ ہاں جی، کدو کش تے ہو گیا مکمل۔ تے ایہہ کہ ہن میں ایہدے وچ پانی نہیں پانا، ایہی پانی ایہدے چ وی بہت زیادہ نکل آیا کدو چ ای۔ ایہی ہن میں پانی اوتھے لگی آں دھرن، پتیلی وچ لگی آں والن کدو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن ایہدے وچ پانی نہیں پانا، ایہی پانی وچ اسیں ہاں، ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سیک کنا کو لوانا؟ ایہنوں ایہہ کہ تھوڑا جیہا کوئی 5-10 منٹ سیک لوانا اے۔ اچھا۔ فیر ایہدا پانی کڈھ چھڈنا اے۔ ٹھیک۔ نچوڑنا، ہاں جی، ایہہ کہ جدوں پانی نکل جائے گا نا، فیر ایہہ بعد چ تھوڑی دیر رکھنا، خشک ہو جائے گا نا۔ فیر اسیں ہور اگے اپنے بھین بھراواں نال دساں گے جو وی کراں گے۔ آہو۔ بچیاں نے کھادیاں سیویاں، ہاں۔ تے میں کہہ رہی برتن دھو چھڈاں، اتھے پئے سی۔ میں کدو دھر چھڈیا، میں کہندی میرا کدو ابل جاندا اونی دیر نوں، تے میں برتن تھوڑے جیہے دھون لگی آں، برتن دھو لاں۔ برتن میرے دھو گئے نیں۔ میں دھو لیا، میں ہن میں کہیا اوہ ویکھنی آں کدو اپنا۔ اچھا۔ ہاں جی، ہو رہیا اے، بہتر اے پانی خشک ہو جائے گا ایہدا۔ ہاں۔ پانی خشک ہوئے گا، فیر ایہنوں نا کڈھ کے ٹھنڈا کر کے نچوڑاں گے، نچوڑ کے ہور زیادہ خشک کراں گے۔ ہاں، تے باقی بیسن وغیرہ منگا لو فیر۔ ہاں جی، بیسن لیانا اے، بیسن۔ صحیح اے، پڑھ کے آئی اے۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، حرم دا بیگ لیا کے دینا، ایہہ بھائی دا بیگ لیا تا ایہنے حرم نے نا۔ غفران بھائی دا تے حرم دا وی لیانا بیگ۔ ہاں حرم، فیر حرم نے۔ بالو والی۔ ہاں۔ میں بالو والی۔ ہاں پتر، بالو والا بیگ لیا۔ کدو ساڈا ہو گیا تے ہن اسیں ذرا تھوڑا ایہنوں ٹھنڈا کراں گے۔ ہاں۔ ٹھنڈا کر کے فیر ایہنوں نچوڑنا۔ کھجل آ یار، پکھے اگے آ کے رکھیا کرنے کہ ٹھنڈا ہو جائے ذرا۔ پکھے دی ہوا نال ٹھنڈا ہو جاندا تے فیر اوہ کردی اگے۔ ایہہ نچوڑیا جا رہیا۔ جی، کدو چوں پانی کڈھیا جا رہیا۔ میں کہندی آں چلو پانی کڈھ کے اچھی طرح خشک ہو جائے۔ ہاں۔ تے پانی ہلے وی بہت زیادہ ہیگا وچ ایہدے۔ ہوندا اے۔ ہاں؟ کھانا چاہیدا، انج وی کھانا چاہیدا، بہت اچھا ہوندا۔ آہو، ابال کے نا تے انج ای کہندے ہلکا جیہا نمک پا کے، کالیاں مرچاں پا کے کھایا کر۔ ٹھیک۔ میں تھوم پیاز بنا رہی آں تڑکے واسطے۔ میں کہیا تڑکا لانا تے چل میں تھوم پیاز بنا لاں۔ تے میں نا کدو ذرا خشک ہون واسطے پکھے دی ہوا وچ رکھیا تے ذرا کو خشک ہو جائے، خشک صحیح طرح ہو جائے گا تے میں کہندی آں کہ پانی نہ رہ جائے۔ چلو۔ ہاں رما، اٹھو تے چلو منجی تے۔ مٹی چ بس خوش رہندے، مٹی چ خوش رہندے نیں۔ کی بنایا ہے؟ میں بابا۔ ہائے ہائے، ہلے کیہڑا بابا بنا لیا ہے؟ پیاز تے تھوم میرا تیار ہو گیا تے ہن میں کدو مکس کراں گی ساریاں چیزاں کدو دے وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیسن مکس کراں گے ایہدے وچ۔ کدو دے وچ بیسن، تھوڑا بیسن پایا تے اوہ مصالحے مکس کراں گے ہن۔ ایہہ کی ہے؟ گرم مصالحہ؟ گرم مصالحہ، ہاں جی۔ گرم مصالحہ پسیا ہویا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی، تھوڑی ساری ہلدی وی پاواں گے۔ لال مرچاں۔ لال مرچ۔ نمک مکس کراں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھی طرح۔ اچھا جی، مکس ہو گیا۔ ہاں جی، ایہہ مکس ہو گیا۔ سبز مرچ وی نہیں لے کے آئے تے ایہہ کہ ہن میں کہندی آں چلو تھوم پیاز ہی پا لاں گی۔ ہاں۔ ماشاءاللہ جی، تیار شروع ہو گئے نیں۔ ہاں جی، ایہہ کوفتے تیار ہو رہے نیں جی۔ ہاں، کوفتے تیار ہوئے، مینوں ناں بھل جاندا بار بار۔ ایہہ مصالحہ میں بنا کے تیار کر لیا تے ایہہ کہ ہن میں کوفتے بنا رہی آں۔ ہاں جی، ویکھو، بندیاں وی ویکھو تے بناندے وی۔ ہاں، بناؤندا ویکھنا کس طرح بندے نیں۔ ایہدیاں تے میں کہندی آں ٹکیاں ہی بنا لئیے۔ ہاں، ٹکیاں وی بندیاں پئیاں ایہدیاں۔ ٹکیاں بندیاں پئیاں، اوہی چیز بندی پئی ہے۔ ٹکیاں وی بن جاندیاں، ہاں جی۔ ہاں جی۔ ایہہ دو لڈو تہاڈے آ۔ ایہہ تسی وڈے ہو نا سب توں، تے تہاڈا ہے ہی وڈا ہے۔ ایہہ موتی چور لڈو۔ ہاں۔ ایہہ اوہی لڈو ہے تہاڈے واسطے میں بنایا۔ موتی چور۔ پیاز کٹیا گیا تڑکے واسطے اور لہسن تے ایہہ تاں ہے کہ مصالحہ 50 روپے دا وی لین جاؤ نا تے نہیں دے رہے۔ اوہ کچھ نہیں دے رہے بس۔ میں کہیا تھوڑا جیہا ایہنوں نا کٹ لواں۔ ہاں جی۔ بریک کر لاں لہسن۔ ہاں جی، تھوم تے پیاز۔ اچھا، ایہہ کڑاہی رکھی ہے۔ ایہہ تیار کر لیا پیا۔ کہندی آں، ایہہ کڑاہی رکھی ہے تے کڑاہی دے وچ پاواں گے آئل۔ ہاں۔ تے ایہہ کوفتے کراں گے اسی تیار، فرائی کراں گے۔ اچھا، پہلے فرائی کرنے آ؟ ہاں جی، پہلے فرائی کر کے تے فیر بعد چ اسی تڑکا بھناں گے۔ ٹھیک ہے، کرو۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسی ایہہ دو دو تن تن کر کے نا کوفتے تے فرائی کراں۔ گرم؟ ہاں جی۔ سٹ کے اک ویکھیا گرم ہو گیا تے۔ ہاں جی، آئل گرم ہو گیا۔ جی، محنت بہت زیادہ کرنی پیندی ہے ایہدے وی۔ ہاں جی، محنت کرنی پیندی ہے تے ویسے ایہہ انج ہے کہ جیویں گلاب جامن بناؤ۔ گلاب جامن ہوندے نیں کالے۔ تن آخری رہ گئے ہن، باقی بن گئے نیں ماشاءاللہ۔ اور تیار ہو گئے نیں، جو تڑکا تڑکا ایہنوں لگے گا تے فیر ذائقہ نال بنے گا۔ ویسے اک توڑ کے کھا کے ویکھیا، مزہ اچھا۔ ویسے بہت مزہ آیا نا۔ ہاں۔ تے نال نال توں ایہہ وی مینوں کھپان ڈئی اے کہ محنت بڑی اے، میں ایس ویلے کدو نئیں لیندی۔ میں ای اوہنوں کہیا میں بنائیے۔ ایہہ تے گلاب جامن اے، چاہنی بناؤ تے گلاب۔ دوپہر دے شروع ہوئے نیں تے شام ہو چلی اے۔ ہاں، تے ہن رہ گئے بس اگے تھوڑا ای۔ ہاں جی، بس ہن۔ ماشاءاللہ، تڑکا رکھ دتا۔ ہاں جی، تڑکا رکھ چھڑیا ہن۔ ایہہ کہ تڑکا ہن بس بھج جائے گا نا صحیح طرح، اچھی طرح، تے لون مرچ پاواں گے۔ لون مرچ پا کے فیر پا داں گے کوفتے۔ اچھا، ایہنوں وی بڑا ٹائم لگدا اے؟ ہاں جی، تڑکا تھوڑا جیہا میں ٹائم کھن لگدا اے تڑکے نوں۔ ہاں جی۔ ایہہ نمک پان لگی آں میں تڑکے چ، نمک مرچ سٹنے آں ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے تھوڑا جیہا پانی پا لیا، جنا پیندا اے۔ ہاں جی، ایہہ کہ تھوڑا سارا پایا، میں کہندی کوفتے پانے آں ذرا، صحیح ہو جاندی اے وی نرم۔ چلو ٹھیک اے بھائی۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واہ جی واہ، کیا بات اے! میں مصالحہ ویکھ تے ہو گئی ساڈا جی، کیا بات اے ہنڈی دی۔ ہاں جی، ساڈی ہنڈی تیار اے۔ ہاں، ہلکا جیہا تے سیک ای لوانا، دم لوانا بس۔ ٹھیک اے۔ ہاں جی۔ اچھا، دم لوا کے، دم لوانا نال۔ دم لگے گا تے فیر صحیح ہو جائے گا، سالن بن جائے گا۔ ٹھیک۔ جی، ہنڈی تیار ہو گئی اے ساڈی۔ واہ جی واہ۔ ایہہ ویکھو۔ ماشاءاللہ، مصالحہ بہت اے۔ ہاں جی، اور مزیدار۔ پانے آں ہن اسی پلیٹ چ۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیا بات اے! ماشاءاللہ جی، مزیدار لگ رہیا۔ ماشاءاللہ جی، بہت پیاری ڈش تیار ہو گئی اے۔ ہاں۔ ایہہ ہن تسی کھانی اے تے فیر سانوں دسنا کہ صحیح مزے دی اے کہ نئیں۔ ٹھیک اے جی، نال روٹی تیار کرو۔ ہاں جی، اور روٹی تیار کرنے آں فیر۔ ہاں جی۔ بچے ویسے تنگ پئے آ کہ سانوں دو، ایہہ کی چیز بنائی اے۔ ہاں، بچے کہہ رہے پاپا کی چیز بنائی اے، سانوں دیو۔ ہاں جی، میں بچیاں نوں کہہ رہی آں کہ ٹھیک اے، روٹی پکا کے دینی آں تہانوں۔ ہاں جی۔ 2 منٹ صبر کرو۔ ہاں بھائیو، ویسے ساڈا فیملی ولاگ ہوندا اور اج تہانوں ریسپی بنا کے دسی اے اور کیسی بنی اے کمنٹ وچ ضرور دسیو۔ پتہ نئیں، کھا کے تے ایہہ ویکھنی اے، تسی بندیاں ویکھیا اور کس طریقے نال بنائی اے، ایہہ تسی ویکھیا ہیگا۔ اور سانوں دعاواں یاد رکھیو، اللہ پاک کرم تے فضل کرے میرے بھین بھراواں تے وی۔ اور اج کھاواں گے روٹی نال، روٹی پکانے کھانے آں۔ تے چلو چیک کرنے آں، انشاءاللہ، ماشاءاللہ اچھی پکی اے، تھوڑی کھا کے ویکھ وی لئی آئی ویسے۔ مصطفیٰ ویسے وی تیار اے کہ جلدی میں ہن روٹی پکے تے میں کھا کے چیک کراں۔ بھکھ تے مینوں ویکھدا ویکھدا لگے ویڈیو بناندا میں، بھکھ لگ گئی اے مینوں وی۔ منہ چ پانی آ رہیا تڑکا بناندیاں وا۔ ایہہ ای نا جی، بوٹیاں چوں سمجھ کے چک کے کھا لو، بھکھ لگی اے تے۔ اوئے ہوئے ہوئے، گرم۔ نہ کرو فیر، گرم اے تے۔ ٹھیک اے، مزیدار اے جی۔ عاصمہ صاحبہ زندہ باد۔ گڈ عاصمہ۔ میں مبشر نئیں ہاں، مبشر دا ابا نئیں ہاں جیہڑا مبشر زندہ باد۔